محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 0300617141 الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حثیثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض، وقلن قولا معروفا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، نبی کریم علیہ السلام دیاں بیویاں، نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات، جڑیاں عورتاں نبی کریم علیہ السلام دے نکاح اندر نے، او جہان اور دنیا دیاں پاک باز عورتاں نے اور انتہائی پاکیزہ اللہ رب العزت دے انتخابات نے
اور ان عورتوں دا معاشرے دے اندر یہ مقام ہے کہ جنہ نال نبی پاک علیہ السلام نے نکاح کیتا ہے، آپ تو بعد انہاں نال کوئی اور شخص امت دا نکاح نہیں کر سکتا، کیونکہ جڑیاں نبی پاک علیہ السلام دیاں بیویاں نے وہ میریاں تہاڈیاں ماواں نے۔ لیکن افسوس دی بات یہ ہے کہ آج دے جدید ترین دور دے اندر جدوں کہ ہر بندہ انگلش بول رہا ہے، انگلش سکھا رہا ہے، انگلش سیکھ رہا ہے، پوری دنیا دیاں لوگاں دا فوکس انگلش اتے پیا ہے، آج دے اس دور دے اندر کسی نو اس بات دا خیال نہیں کہ آیا نبی پاک علیہ السلام دیاں جڑیاں بیویاں نے ساڈیاں ماواں نے مینوں انہاں دے متعلق بھی کوئی تعارف ہے کہ کوئی نہ۔ اسی اپنے بچیاں نو یہ تے ضرور کہنے ہیں بیٹا اگر اس دفعہ تو ایگزام چو پاس ہویا تو میں تینوں نیا موبائل لے کے دیاں گا، یہ بھی کہنے ہیں بیٹا آج اگر تو صحیح پڑھ کے آیا تو میں تینوں 100 روپیہ انعام دیاں گا۔ یہ اسی اپنے بچیاں نو نہیں کہندے کہ بیٹا اگر تو ازواج مطہرات دے نام یاد کر کے سنائیں گا تو میں تینوں 100 روپیہ انعام دیاں گا۔ ساڈی توجہ دا مرکز نہیں امہات المومنین، اور اس وقت محکمہ تعلیم اندر تعلیم دے شعبے دے اندر کوئی ایک ایسا مضمون جامع نہیں ہے کہ جس دے اندر نبی پاک دیاں ساریاں بیویاں دا تعارف اس امت دے بچیاں نو کرایا جائے۔ آج دی اس عظمت صحابہ کانفرنس دے اندر میں سمجھنا ہاں اصل بات عمل دیئے، اصل بات تحریک دیئے، اور اے جڑی پوری ٹیم ہے عظمت صحابہ والی جڑی ایک معروف گجرا والے دے اندر کانفرنس کروان دے حوالے نال انہاں دی محنت دا تسی ایتھوں ہی اندازہ لا لو بھی میرے جے بندے کولو انہاں جمعرات دا ٹائم لے لیا ہے، اس تو اور بڑی محنت کی ہو سکتی ہے کہ میں جمعرات دا ٹائم نہیں دیندا، لیکن انہاں دی محنت یہ نہیں ہے کہ میں آج انہاں نو ٹائم دیتا ہے۔ اللہ تعالیٰ انہاں دی محبت قبول کرے، محنت قبول کرے۔ تو میں گفتگو دے شروع دے اندر اور کانفرنس دے شروع دے اندر انہاں نو بھی ایک گائیڈ لائن دینا چاہنا تے تانوں بھی دینا چاہنا، اور میں حکومت پاکستان اگے، حکومت پنجاب اگے، اور خصوصاً محکمہ تعلیم دے وزرائے بالا اگے گزارش کرنا چاہوں گا کہ آج دی اس کانفرنس دے اندر ساڈا احتجاج سمجھ لو، یا ساڈی اپیل سمجھ لو، یا ساڈی گزارش سمجھ لو، یا ساڈی قرارداد سمجھ لو، جو مرضی سمجھ لو، اسی ایک قرارداد پیش کرنا چاہنے ہاں کہ جڑا محکمہ تعلیم دا نصاب ہے او دے اندر کم از کم ازواج مطہرات دا ایک مضمون ہونا چاہیے، تاکہ ساڈی امت مسلمہ دے بچیاں نو اور بچیاں نو نبی پاک دیاں بیویاں دا مکمل تعارف ہو جائے۔ کیوں بھئی تسی چاہندے ہو کہ نہیں چاہندے؟ اس بات ایک مضمون ہونا چاہیے کہ نہیں ہونا چاہیے؟ اس واسطے محنت دی ضرورت، اس واسطے
کوشش دی بھی ضرورت ہے. جتھے بیٹھو اوتھے میں اکاڑے تو آن والے گناہگار دا پیغام اگے پہنچاؤ. جن نے سنے ہیں وہ دوسرے تک پہنچائے، دوسرا تیسرے تک پہنچائے، تیسرا چوتھے تک پہنچائے، تاکہ اج دی اس کانفرنس دا اسی کوئی اتھوں سبق لے کے جائیے تو صبح لوکاں تانوں پوچھنا ہے بھی وہ جڑا بڑا کالا مولوی سی انہیں کی تانوں دسیا ہے، تے انہوں کم از کم اینا دسیا جے بھی انہیں ایک گل دسیے کہ محکمہ تعلیم والیاں چاہیے کہ نبی پاک دی ازواج مطہرات دے متعلق ایک عنوان ساڈی تعلیمی نصاب اندر ہونا چاہیے. کیوں بھئی یہ گل یاد رکھو گے، اس گل نو اگے پہنچاؤ گے، یہ میسج اگے لوکاں تک پیش کرو گے نا. آؤ ہن نبی پاک دیاں بیویاں دے نام میں تانوں دس دینا. پہلی گل تے تائیں دا کے دسو گے نا جے تانوں یاد ہون گے. اس وقت تے بیٹھے ہیں تسی بھی یاد کر لو، باہر جا کے کہہ سکو نہیں بھائی اسی گیساں دے کوئی لے کے آئے ہیں. میرے پیغمبر علیہ السلام دیاں بیویاں انہاں دے نام کی نے؟ سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، سیدہ سودا رضی اللہ تعالی، اوے رضی اللہ تے کہی جاؤ کہ یہ بھی نہیں کہہ سکتے ہیں. اصل چنا تسی ایتھے ہوندے ہو رمضان چ، یا رمضان تو بعد اس دن ہوندے ہو تے تسی اس دن بھی رمضان والا حساب سمجھ کے ہوندے ہو بھی علماء نے کہنا بیچارے روزے رکھے نے چپ بیٹھے خیر صلاح. اج معافی کوئی نہیں پائی تانوں، اج نہ ساڈا روزہ نہ تہاڈا روزہ ہے. سمجھ آئی گل؟ اس بات تے نال میرے بولو تے تھوڑا جا ساتھ دیو. تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا، سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہا، سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا، سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا، سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا، اور سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہا. اے نے نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات. اللہ سانو نبی پاک دیاں بیویاں دے نام یاد کرم دی اور انہاں دا احترام کرم دی اللہ سانو توفیق عطا فرمائے. آئیے اللہ دے قرآن دی روشنی دے اندر چند باتاں اس حوالے نال ذکر کری. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھ لو تے سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. فرمایا کائنات دے لوگو جڑے مومنین نے. مؤمنین کون؟ بولو نا سنیا ہے نا، سن دے رہے نا مومنین حضرات ہیں. اللہ اللہ فرمایا النبی اولا بالمؤمنین. فرمایا کائنات دے لوگو جڑے مومنین لوگ نے او کڑے لوگ نے؟ اللہ دسونا کڑے لوگ نے؟ ایتے تے ہر بندہ مومنین بنیا پھر دے.
फलैक्सां ते मोमन चढ़े फिरदे ने, इश्तिहारां ते मोमिनीन लखवाई जांदे ने, स्पीकरां चलान होई जांदे ने मोमिनीन हजरात दे, चौकां ते चुरस्तियां दे अंदर रौला पांदे फिरदे ने। कौन जी? मोमिनीन हजरात। अल्लाह ज टक लग जाना चाहिए, अज गल मुक जानी चाहिए। तू दस ना मोमन किन्ना नु कहा जांदा ते किहड़े मोमिनीन ने? फरमाया आओ टक ला दईए। लाओ अल्लाह जी टक। फरमाया अन्नबिय्यु औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। फरमाया कायनात दे लोगो, मोमिनीन जिहड़े ने ओ मेरे नबी दा बड़ा अदब करदे ने, मेरे पैगंबर दा बड़ा एहतराम करदे ने। अल्लाह किन्ना के एहतराम करदे ने? फरमाया वा अज़वाजुहु उम्महातुहुम। फरमाया जिहड़े मोमिनीन ने ओ मेरे नबी दा इन्ना अदब करदे ने कि मेरे नबी दियां बीवियां नू मामा कह के बुलांदे ने, अम्मी कह के बुलांदे ने। अम्मी खतीजा, अम्मी सौदा, अम्मी आयशा, अम्मी ज़ैनब, अम्मी उम्मे सलमा, अम्मी उम्मे हबीबा, अम्मी जुवैरिया, अम्मी मैमुना, अम्मी सफिया। अल्लाह अकबर अल्लाह। फरमाया कायनात दे लोगो जिहड़े मोमिनीन ने ओ मेरे पैगंबर दियां बीवियां नू मामा कह के बुलांदे ने। गुजरांवाले दे बासियों टक लग गया, रौड़ा मुक गया। अज तो बाद 100 हथ रसा, सिरे ते गंढ पै गई। अज तो बाद मोमन लभना होवे ते कोई मसला नहीं, इत्थे बैठा होवे लभ जाएगा, बाहर टुरदा फिरदा होवे लभ जाएगा। अल्लाह किसी बाजार अंदर टुरदा फिरदा होवे लभ जाएगा। पाकिस्तान अंदर, अफगानिस्तान अंदर, हिंदुस्तान अंदर, अमेरिका, बरतानिया, स्विट्जरलैंड, श्रीलंका, सऊदी अरेबिया, दुनिया के जिहड़े मुल्क अंदरों लभना चाहो मोहम्मद लभ जाएगा। निशानी कोई होएगी, जिहड़ा बंदा मोमन होएगा ओ मेरे पैगंबर दियां बीवियां नो मामा कह के बुलाएगा, मामा समझेगा, माँ बापा दा अदब करेगा। ते जिहड़ा मेरे पैगंबर दियां बीवियां नो मामा कवे ना, मामा बुलाए ना, माँ वाला एहतराम करे ना, ओ होर जो मर्जी बनया फिरे मोमन बन सकदा? उची बोलो, बन सकदा नहीं? बन सकदा। अन्नबिय्यु औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम व अज़वाजुहु उम्महातुहुम। अल्लाहु अकबर। एक दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा 22वां पारा सूरतुल अहज़ाब इब्तिदाई आयत। अल्लाह फरमाते ने, फरमाया या निसा अन्नबी लस्तुन्ना काहतिम मिनन निसा इनित्तकैतुन्ना फला तख़ज़ान बिल क़ौल फयत्मा अल्लज़ी फ़ी क़ल्बिही मरज़ुन व क़ुल्ना क़ौलन मअरूफ़ा। अल्लाहु अकबर अल्लाह। ऐ मेरे पैगंबर दियो, अल्लाह ताला मुखातब कर रहे नबी पाक दियां बीवियां नो। फरमाया मेरे पैगंबर दियो बीवियो, तुहाडा मुकाम आम औरतां दी तरह नहीं, तुहाडा मर्तबा आम औरतां दी तरह नहीं, तुहाडा रुतबा आम औरतां दी तरह नहीं। अल्लाह की मुकाम है मेरे नबी दियां बीवियां दा। फरमाया कायनात दे लोगो, इन्हां दा मर्तबा आम औरतां तो बुलंद है, इन्हां दी अज़मत आम
तमाम औरतां तो बुलंद है। अल्लाह अकबर, अल्लाह में कुर्बान जावा। अल्लाह फरमाते ने सुनो मेरे पैगंबर दियो बीवियो, फला तखजाना बिल कौल, इंज करो ना अपनी आवाज़ां विच लचक ना पैदा करो, अपनी गुफ्तगू दे अंदर मिठास ना पैदा करो, अपनी गल अंदर नरम लहजा ते रहीन लहजा पैदा ना करो, बल्कि तुहाडियां आवाज़ां विच कड़क होनी चाहिए। ओए असल विच गल असल विच आखिया सुनाया नबी पाक दियां बीवियां नू जा रहा है ते समझाया उम्मत दियां औरतां नू जा रहा है। अल्लाह अल्लाह फरमाया फला तखज़अन बिल कौल फयतमा अल्लज़ी फी क़ल्बिही मरदुन वक़ुलना कौलन मअरूफा। अल्लाह अकबर, अल्लाह में कुर्बान जावा। फरमाया अपनी आवाज़ां सख्त कर लो, अपने लहजे सख्त कर लो। ऐ उम्मत दियां औरतां जिहड़ियां ने उन्हां नू हुक्म दिता जा रहा है। अज जनाब मोबाइल दा फितना एडा वड्डा फितना है, इस फितने ने घरां दे घर बर्बाद कर दिते ने, इस फितने ने इज्जतां बर्बाद करके रख दित्तियां ने। और जनाब मेरी गुफ्तगू मेरिया मावां बहनां तक जा रही है। ये बड़ा वड्डा फितना है, बल्कि एक चलदा फिरदा शैतान है मोबाइल, इहदा गलत इस्तेमाल न करो। की तुक बनता बेटी नू मोबाइल देने दा, बेटियां नू मोबाइल दिते गए ने। और जनाब एडे एडे लम्मे छितरां जिहड़े मोबाइल छोरियां चुकी फिरदियां ने, बंदा पूछे भी इन्हां नू कादी लोड़ है मोबाइलां दी। अल्लाह अकबर, अल्लाह फरमाया ना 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 ये काम न करो। अल्लाह अकबर वो तरीका अपनाओ जिहड़ा इज्जतदार शरीफदार औरतां दा हुंदा है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना दरा फरमाया फला तखज़अन बिल कौल फयतमा अल्लज़ी फी क़ल्बिही मरदुन वक़ुलना कौलन मअरूफा वक़रना फी बुयूतिकुन्ना वला तबर्रजना। फरमाया अपने घरां विच रहा करो ना, घरां विचों बाहर ना निकलिया करो। ए नहीं खामद काम ते गया ते ए बाजार गई, खामद उत्ते मेहनतां करदा फिरदा ते वला तबर्रजना, इन्हें जनाब चंगी भली सुर्खी ला रही है, ऐ जौंट सुरख कीते ने जिवें हुणे खून दा प्याला पी के आई हुंदी है ते बाजारां च लगी फिरदी है, आवारा करदी हुंदी फिरदी है। फरमाया वला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला। अल्लाहु अकबर, अल्लाह वाकिमना सलाता वातीना ज़काता। अल्लाह अल्लाह। और फिर बीबियां दा एक काम बड़ा अजीब है, जिथे वेख्या ना कि हुण जनाब इत्थे साडे महल्ले दा कोई बंदा नहीं, उथे जनाब सिर तो चुक दिता, नकाब ते मौजां नाल फिरियां गप्पां मारियां, ते जदों वेख्या कोई आ गया ते एडा लम्मा घुंड कढिया भी जिवें खरे बेचारी नूं किड्डी मजबूरी तो घरों बाहर निकलना पिया। साडी जमात दे एक बहुत बड़े बुजुर्ग दुनिया तो चले गए ने, हाफिज अब्दुल्ला गुरदासपुरी रहमतुल्लाह अलैह। वो कहते ने भी मैं बुरे वाले ना अपने बाजार विच बड़िया दाखिल होया ते लम्मा बाजार सी, दूरों नज़र मारी ते तीन लड़कियां उन्हां दे जनाब बाल बने ते दुपट्टे गलां च ते गल्लां करदियां हा हा ते हसदियां दंद करदियां ते बाजार वाले वेख के जनाब महसूस हुंदियां ते बुजुर्ग सन, उन्हां नूं पता सी शुरू तो रहन वाले कि ये फलां घर दियां बच्चियां ने। ते जदों उन्हां वेख्या ना थोड़ा जिहा सफर रह गया किला दो, उन्हां वेख्या भी बाबा जी अगों आउण, उन्हां एडे लम्मे घुंड कढ ले सारी, वो नहीं बाबा आ गया बाबा, सारे एडे लम्मे घुंड कढ के ते जा रही हैं बड़े बड़े जनाब भी हुणे इन्हां नूं ठुड्डा ना लग जाए, नज़र ही कुछ नहीं आउंदा। बाबा जी कहण लगे जदों मेरे कोल पहुंचियां ना ते मैं आख्या मेरी गल तां सुणो पुत्तर। रुक गईयां। मैं आख्या भी मैं तुहानूं बाजार तो वेखदा पिया, सिर तो तुहाडे दुपट्टे लथे होए ने ते जनाब तुसी हसदियां आ रही हो ते उत्थों मैं तुहानूं नज़र आया ते नाल ही तुसी एडे एडे लम्मे घुंड कढ लैने, पूरे बाजार च मैं ही बदमाश तुहानूं नज़र आया। ये पूरे बाजार च मैं ही कला बदमाश नजर आया, बाकी सारिया तुसी चेहरे वखा दे, मेरी बारी एडा लम्मा घुंड कढ लिया। हजरात ते सी वकार और दुआ करो अल्लाह उम्मत मुहम्मदिया दियां औरतां नूं समझता फरमा दे। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना दरा
فرمایا وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ رب کائنات دا قرآن کہہ رہا ہے انما یرید اللہ لیذہبا، یہ معنی ہے بے اسی برائی تو بچنے ہاں، اسی بے حیائی تو بچنے ہاں، اسی رجس تو بچنے ہاں، اسی ناپاکی تو بچنے ہاں۔ تے نبی پاک دیاں بیویاں نو اللہ نے برائی تو آپ ہی بچا لیا ہے، اللہ نے رجس تو آپ ہی بچا لیا ہے۔ میرے پیغمبر دا گھرانہ برائیاں تو بچیا ہویا، میرے پیغمبر دا گھرانہ بے حیائیاں تو بچیا ہویا، میرے پیغمبر دا گھرانہ رجس تو بچیا ہویا۔ اللہ اکبر اللہ تائیں تے کو تڑپن والا تڑپ کے کہندا ہے کہ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، یہ ہے آستانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ اور توجہ کرنا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا، جو بلال دیکھا تو بولی یہ دنیا، کیا نبی کا دیوانہ بڑی شان والا، نبی کا دیوانہ بڑی شان والا۔ اور توجہ کرنا، نبی کے صحابہ سبھی معتبر ہے، عظمت صحابہ، نبی کے صحابہ سبھی معتبر ہیں، نبی کے صحابہ سبھی معتبر ہے، سبھی کا یارانہ بڑی شان والا، سبھی کا یارانہ بڑی شان والا۔ اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا، غور رکھیے، میرے پیغمبر مکیوں مدینہ منورہ دے اندر تشریف لے کے چلے گئے، نبی پاک مکیوں گیا مدینے دے اندر، تے مکے مسلمان ذرا غریب سان۔ اللہ اکبر اللہ، اے جتی سیدھی کرے آج یار میری جتی لگی، اللہ اللہ اللہ،
कहते ने तकरीर च पैर उठ जाता, मेरी जुत्ती उठ गई है। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना हज़रात मोहतरम, गौर करते जाना जरा। मैं जिन्हां बातों का जिक्र पिया करना, मेरे पैगंबर मक्कियों मदीने अंदर चले गए ते मदीने दे विच मुसलमानां नूं अल्लाह ने पैसा वावा दे दिता, दौलतां वावा दे दित्तियां ते मुसलमानां सोहने सोहने मकान पाने शुरू कर दिते, बीबियां कांटे ते जनाब कंगन लैने शुरू कर दिते। सारियां नबी पाक दियां बीवियां कट्ठियां आईयां, मेरे पैगंबर दे कोल आईयां, अर्ज़ां करदियां ने महबूब हुण ते अल्लाह ताला ने वावा कुछ दे दिता ते को कांटे शांटे सानू भी बना दिओ ना, कोई मकान मकून सानू भी बना दिओ ना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने गल सुनी, मेरे पैगंबर नूं गुस्सा आया, चंगी ना लगी। नबी पाक ने दर गुजर कीता, अगले दिन फिर वे कट्ठियां होके आ गईयां, फिर जनाब गल्लां कर लग पईयां। जदों उन्हां दा जनाब तकरार तूल पकड़ गया ते मेरे पैगंबर ने एक महीने दा इला फरमाया। इला दा की मतलब है? नबी पाक ने कसम चुक लई, मैं तुहाडे किसे दे घर विच एक पूरा महीना दाखल नहीं होवांगा। मेरे पैगंबर ने तमाम अज़वाज मुतहरा दे घरां विच जाना बंद कर दिता। एक चबारा है बाला खाने, अल्लाह दे पैगंबर उस चबारे ते बाला खाने अंदर रहन लग पे। मां आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला ना कहदियां ने, मैनू कमली वाले नाल इन्ना प्यार है, मैं एक एक दिन अपनी उंगलियां ते गिनदी रही। अज महबूब की जुदाई विच एक दिन हो गया है, अज 2 दिन हो गए ने, अज 10 दिन हो गए ने, अज जनाब 20 दिन हो गए ने, अज 25 दिन हो गए ने, अज 29 दिन हो गए ने। अम्मा फरमादियां ने जदों 29 दिन होए ते नबी पाक अपने बाला खाने चो निकले ते सीधे मेरे कोल आए, मेरे हुजरे दे अंदर, ते मैं अर्ज़ां कीतियां महबूब हजे ते महीना होया ही कोई नहीं, हजे ते महीना होया ही कोई नहीं, तुसी पहले ही आ गए हो। ते मेरे पैगंबर मुस्कुरा के फरमाते ने, आयशा महीना 29 दिनां दा भी ते होया करदा है, महीना कल्ला 30 दिनां दा नहीं होया करदा। सुभान अल्लाह। ते मेरे पैगंबर ने मां आयशा सिद्दीका नूं अपने सामने बिठाया है। मेरे आका फरमाते ने, आयशा मैं कुरान पाक दियां 2 आयतां तेरे सामने पढ़ांगा, इन आयतां दे मुतल्लक तेरा की ख्याल है? तू अपने माँ बाप नाल मशवरा करना है, मशवरा करके ते फिर मैनू जवाब दे देना। ठीक है महबूब है। मेरे पैगंबर ने 2 आयतां पढ़ के सुनाइयां, केड़ियां केड़ियां? फरमाया या अय्युहन नबिय्यु कुल्ली अज़वाजिका इन कुंतुन्ना तुरिदनल हयात दुनिया व ज़ीनतहा फतअलैना उमत्तिअकुन्ना व उसर्रिहुकुन्ना सराहन जमीला व इन कुंतुन्ना तुरिदनल्लाह व रसूलहु व दारल आखिरता फ़इन्नल्लाह अअद्द लिल मुहसिनाति मिनकुन्ना अजरन अज़ीमा। अल्लाह अल्लाह। मेरे पैगंबर फरमाते ने, आयशा जे तेनू नवा मकान चाहिए, जे तेनू ज्वेलरी चाहिए, फिर तेनू मुहम्मद रसूलुल्लाह दा साथ नहीं लभ सकदा। मकान भी ले ले ते ज्वेलरी भी ले ले ते मैं तेनू तलाक दे देना वा। हुणे गल समझो रखना भाई, तवज्जो। फरमाया आयशा हुण सोच ले, अपने माँ बाप नाल मशवरा कर ले ते फिर मैनू आके जवाब दे देवी। वाह मैं आयशा मैं तेरी मोहब्बत तो कुर्बान जावा, मैं शब तेरी अदब तो कुर्बान जावा, मैं शब तेरी इस्लाम नाल मोहब्बत तो कुर्बान जावा। अम्मा फरमादियां ने, अल्लाह दे महबूब पैगंबर मैनू एक गल दा जवाब ते दियो ना, फैसला करे मेरा महबूब मोहम्मद ते मैं पुछदी फिरां अबू बकर दे कोलों। ऐशा दा ईमान ही गवारा नहीं करदा, ऐशा दा ईमान इस बात दी इजाजत नहीं दिंदा। महबूब
تسی کہہ دیتے تے مینوں منظور ہے۔ اور اس پیرس میرج حال کے اندر آن والے غیور مسلمانوں، اگر میری مجلس کے اندر کوئی میرا بریلوی بھائی تشریف لے کے آیا ہے، یا کوئی میرا دیوبندی بھائی تشریف لے کے آیا ہے، یا سیٹلائٹ اور میڈیا دے ذریعے یا جناب موبائل نام دی ریکارڈنگ دے ذریعے میری آج دی گفتگو کسے میرے بریلوی یا دیوبندی بھائی تک پہنچ جائے، وہ کاڑے توان والا مہمان پیغام پیش کرنا چاہتا ہے، اور میں نے ایک گل دا جواب تے دو، اگر ماں عائشہ میرے پیغمبر دا کیتا ہویا فیصلہ لے کے مشورہ ابو بکر کو لین چلی جائے، اگر ماں عائشہ دا ایمان نہیں رہ سکتا، میں نو دس تو کملی والے نو چھڑ کے کدی مسئلہ پوچھے مولوی کرو، کدی مسئلہ پوچھے اپنے پیر کرو، کدی فتوہ پوچھے اپنے مفتی کرو، کدی کال پوچھے اپنے ائمہ کرام دا، کدی کبھی میں امام ابو حنیفہ کو پوچھاں گا، کدی کبھی میں امام مالک کو پوچھاں گا، کدی کبھی میں امام احمد ابن حنبل کو پوچھاں گا، کدی کبھی میں امام جناب شافعی کو پوچھاں گا، اور میں پوچھنا چاہنا تیرا ایمان کمیں سلامت رہ سکتا ہے؟ اہل حدیث دا منہج نوٹ کر کے لے جا، دعوت نوٹ کر کے لے جا، پیغام نوٹ کر کے لے جا، سارے ائمہ کرام دا ادب کرنے ہاں، احترام کرنے ہاں، عزت کرنے ہاں، قدر کرنے ہاں، لیکن پیدا کرنے والے رب دی قسم اہل حدیث دا عقیدہ ایک ہی ہے کہ میرے نبی دی ذات بھی آخری ہے، میرے نبی دی بات بھی آخری۔ اللہ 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 اکبر، اللہ توجہ کرنا قدرات محترم غور کر دے جانا درا تائیں تے فرمایا کرتے سن شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ کیا کرتے سن، وہ 100 بار اسیاں راضی آتے کریے شکر ربانا، او ساڈی بند محمد آیا آتے سربر دعا جہانا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا میرے پیغمبر نل پیار کچھ بکھ رہی ہے۔ اللہ تعالیٰ نے ماں عائشہ دی عظمت بڑی انوکھی بنائی ہے۔ توجہ کرنا حضرات محترم، 6 سال دی عمر دے اندر یا 7 سال دی عمر دے اندر ماں عائشہ دا نکاح میرے پیغمبر نل ہویا ہے۔ صحیح البخاری اندر آندہ ہے، اما فرما دیاں نے کائنات دے لوگو میں جدو دا ہوش سماڑیے، میں جدو دی ہوش سماڑیے، میں ادو دی اپنے اماں باپ نو مسلمان ہی ویکھی ہے۔ کائنات دے لوگو مقام میں شان ملی ہے۔ ماں عائشہ کون نے؟ جنیاں خود بھی صحابیہ، انہاں دی ماں بھی صحابیہ، انہاں دی بہن بھی صحابیہ، انہاں دا بھائی بھی صحابی، انہاں دا باپ دی صحابی، انہاں دا دادا بھی صحابی۔ اللہ اکبر اللہ، اور فرما دیاں نے کائنات دے لوگو جوانی چڑھن تو بعد میں عائشہ نے پہلی نظر پائیے تے محبوب محمد تے پائیے۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں، اور کائنات دے لوگو اے بھی ازاد عائشہ دے حصے اندر آیا ہے۔ میں جنت جانا ہے مرم تو بعد کہو انشاءاللہ، اونچی آکھو اور میں جنت جاواں تانوں کوئی تکلیف ہے؟ تسی جنت جاؤ مینوں کوئی تکلیف ہے؟ صحابہ جنت جان تے کسے نو کوئی تکلیف ہے نہیں ہونی چاہیے دی۔ اور یارو میں جنت جانا ہے مرم تو بعد، تسی جنت جانا ہے مرم تو بعد انشاءاللہ۔ آج جان والے تمام علماء کرام نے جنت جانا ہے مرم تو بعد انشاءاللہ۔ ہر بندے نے جنت وچ مرم تو بعد جانا ہے۔ ماں عائشہ نے دنیا دی زندگی بھی گزاری ہے تے جنت دے وچ گزاری ہے۔ جنت دے وچ رہ
کے گزاری گئے۔ میرے آقا فرماتے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، لوگو میرا منبر تے ہوئے شادہ حجرہ، یہ درمیان دی جگہ جنت دا ٹکڑا، سبحان اللہ، اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ میرے آقا فرماتے نے عائشہ میں رات نو ستا پیاسا آرام کردہ پیاسا کہ میں خواب ویکھیاں، خواب اندر میرے کول ایک فرشتہ آیا ہے، فرشتے دے کول ایک ریشم دا کپڑا ہے، اس کپڑے وچوں نے کوئی چویز لپیٹی ہوئی ہے، تے میں فرشتے نو کول بلایا، میں کہا میرے قریب آ گیا، میں کھدرا کھول کے بخانا وچ کی لئی پھرنے، جدوں نے کپڑا کھولیا تے عائشہ وچ تیری تصویر ہے، وچ تیری تصویر ہے۔ اللہ تے عائشہ دوسرے دن پھر میں نو خواب آیا، پھر جناب ریشم دے کپڑے اندر تصویر لے کے پھر دے، میں کھولیا تے تیری تصویر ہے، تے میں نو فرشتے نے کیا کیا ہے، اے اللہ دے محبوب پیغمبر، اے تو آڈی دنیا تے بھی بیوی ہے، تو آڈی جنت بھی بیوی ہوئے گی۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ حضرات محترم غور کر دے جانا، توجہ کر دے جانا درا، میرے پیغمبر مکہ چھڑ کے مدینہ منورہ دے اندر چلے گئے، مدینہ منورہ دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے گھر وچ آ گئیاں، رخصتی ہو گئی 9 سال دی عمر دے اندر۔ اللہ اکبر، اللہ تے مدینے دے لوگاں کی کرنا، جدوں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دیواری دا دن آنا، مدینے دے لوگاں چیزاں پکا پکا کر کے میرے پیغمبر دے گھر وچ کلانا، چیزاں لے لے کر کے آنا، تے لوگاں نبی پاک دیاں بیویاں آکھیاں محبوب جدوں عائشہ دی واری دا دن آندا ہے تے لوگ بڑے تحفے کلاندے نے، بڑیاں چیزاں لے کے آندے نے، ساڈی واری بڑی تیز نہیں ہوندا، تے میرے آقا نے ازواج مطہرات نو فرمایا ہے میریو بیویو گل سنو نا، عائشہ دے بارے میرے نال اس موضوع تے گل نہ کرو، میں تواڈے بستریاں تے ہننا ماں کدی جبریل نہیں آندا، لیکن میں جدو عائشہ دے بستر تے لیٹیا ہننا ماں آسمان تو جبریل اللہ دا پیغام بھی لے کے آندا ہے، عائشہ دے نام سلام بھی لے کے آندا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ کائنات دے لوگوں باقی میرے پیغمبر دیاں ساریاں بیویاں، کوئی بیوہ خامد فوت ہو گیا، نبی پاک نے شادی کر لی، نکاح کر لیا، یا کوئی متعلقہ طلاق ہو گئی، میرے محبوب نے نکاح کر لیا، ایک بعد میرے پیغمبر دی کمواری بیوی جدا نام سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور کائنات دے لوگوں اسلام نو ضرورت سی ایک ایسی عورت دی جڑی نو عمر بھی ہووے، ذہین و فتین بھی ہووے، امت نو نبی پاک دی جلوت دی بیان کرے، امت دے سامنے نبی پاک دی خلوت دی بیان کرے۔ اللہ تعالیٰ نے دیوار تے چنیا میری تواڈی ماں عائشہ صدیقہ نو قربان جاواں، ماں عائشہ نے نبی پاک دی جلوت دی بیان کیتی ہے، میرے پیغمبر دی خلوت دی بیان کیتی ہے، میرے پیغمبر دی زندگی دے تمام تر مسائل لوگاں دے سامنے رکھے نے۔ کائنات دے لوگوں میں پوچھنا چاہنا، سوال کرنا چاہنا ماں زمانہ جاہلیت دے اندر نکاح کنے طریقے دایا کردہ سی، کنے دسی ہے؟ ماں عائشہ صدیقہ نے دسی ہے، سیدہ فاطمہ جنت دی عورتاں دی سردار ہے، کنے دسی ہے؟ ماں عائشہ صدیقہ نے دسی ہے۔ اللہ اکبر، میرے پیغمبر غیب نہیں سن جان دے، کنے بیان کیتا ہے؟ ماں عائشہ صدیقہ نے بیان کیتا ہے۔ میرے پیغمبر نے اللہ دی ذات نو نہیں دیکھیا، کنے بیان کیتا ہے؟ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کیتا ہے مخصوص ایام دے اندر عورت جڑی ہے خانہ کعبہ دے طواف تو علاوہ باقی مکمل حج کر سکتی ہے۔ یہ کنے دسیا ہے؟ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کیتا ہے مخصوص ایام دے اندر عورت اپنے خامد واسطے کھانا پکا سکتی ہے۔ کنے دسیا ہے؟ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے دسیا ہے غسل دا طریقہ کی ہے میرے پیغمبر دا، کنے بیان کیتا ہے؟ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کیتا ہے۔ اور کائنات دے لوگوں
عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ او پاک ہستی ہے کہ جس دے امت دے بڑے بڑے سانے اور بڑے بڑے مسائل تو عائشہ صدیقہ نے امت نو آگاہ کیتا ہے۔ اور کائنات دے لوگو رب دا قرآن کھولو 18 ایتاں عائشہ دی عظمت اندر مل جان گیاں۔ حدیث مبارکہ کھولو 2210 حدیث عائشہ تو مل جان گیاں۔ صحیح بخاری کھولو 54 حدیثاں عائشہ تو مل جان گیاں۔ صحیح مسلم کھولو 68 حدیثاں عائشہ صدیقہ تو مل جان گیاں۔ اے کڈو عائشہ نو کتھوں کتھوں کڈو گے، نکالو کتھوں کتھوں نکالو گے، میں مننا ہاں تسی اپنے سینیاں چو نکال سکتے ہو، میں مننا ہاں تسی اپنے فلیکساں چو نکال سکتے ہو، میں مننا ہاں تسی اپنی مجلساں چو نکال سکتے ہو، میں مننا ہاں تسی اپنے جلوساں چو نکال سکتے ہو، لیکن پیدا کرن والے رب دی قسمیں مومنہ دی ماں عائشہ صدیقہ نو نہ تسی قرآن چو نکال سکتے ہو، نہ تسی حدیث چو نکال سکتے ہو، اور نہ تسی مدینے چو نکال سکتے ہو، نہ تسی وہابیاں دے سینے چو نکال سکتے ہو۔ اللہ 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 توجہ کرنا قدرات محترم غور کر دے جانا دراؤ۔ آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا، او تائیوں عائشہ دی چادر دا لوگو مہکار بڑا سونا۔ جی آکھو سبحان اللہ۔ اور میں بڑی تم سنی سی جی عظمت صحابہ پیمبی پیرس میرجاز بڑی وڈی کانفرنس ہوندی ہے، بندیاں محنت کر چھڑیے، تسی سارے آگے ایڈے ٹلے تے ایڈے سست بندے میں کدی نہیں ویکھے۔ اور گجرا والے دے بھابیاں نو ایڈا سست ہونا ویسے ہی وارا نہیں کھاندا، ذرا کس کے گج کے جدے جدے سینے دے اندر ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ دی عظمت جدے جدے سینے اندر ہے، جنی جنی محبت ہے اونا سینے چو ٹل لا کے ذرا گڑ کے کہو نا سبحان اللہ۔ واہ بھئی واہ واہ بھئی واہ صدقے جاواں ہجے تھوڑے جے ٹلے ہو ویسے۔ اللہ اکبر اللہ۔ ہون ذرا کمی پوری کر لینے ہم۔ آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا، او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا۔ اللہ اللہ عرشاں تو مولا نے عرشاں تو اے کچھ دن پہلا خیالی اندر بڑی بڑی کانفرنس ہوئی سی، اتھے بھی علماء آئے سن، اتھے بھی تسی آئے سو، میں چاہنا اتھوں دی سبحان اللہ جڑی ہے نام آج دی سبحان اللہ او دیتے غالب بانی چاہیے ذرا گاج کے کہو نا سبحان اللہ۔ اللہ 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 میں قربان جاواں عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے، عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا، میرے سونے دی بیوی دا، میرے سونے دی بیوی دا۔ کائنات دے لوگو میں پھر کہاں او کسے میری ماں بہن دے سر تے دوپٹا کسے ٹیکسٹائل مل دا بنیا ہویا، کسے میری ماں بہن دے سر تے دوپٹا کاٹن دا بنیا ہویا، کسے میری ماں بہن دے سر تے دوپٹا پلچھی دا بنیا ہویا، کسے میری ماں بہن دے سر تے دوپٹا فیصلہ آباد دی ٹیکسٹائل مل دا بنیا ہویا۔ اوے ماں عائشہ دی عظمت ہے، رب کائنات نے ماں عائشہ دے سر تے دوپٹا دیتا ہے تے سورہ نور دا دے چلے آئے۔ اللہ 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 عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں
ने कि मेरे सोने दी बीवी दा किरदार बड़ा सोना। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गल एंड पर लेके जाइए हजरात तेजी वकार तवज्जो करना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी आदत मुबारका, मेरे पैगंबर जदों भी किसी सफर दा इरादा कर दे नबी पाक अपनी बीवियां दे दरमियान कुरान निकालिया कर दे, जेदा नाम आ जांदा अल्लाह दे पैगंबर उन्होंने नाल ले करके चले जांदे। ओ सुन लो भाई, ओ कान चुक के सुन लो, नबी पाक सफर ते जांदियां अपनी एक बीवी नूं ना रखिया कर दे। इत्थे मौलवियां दे 4-4 विआह ने ते 35 दिन घर ही नहीं वड़दे। एक ही तरीका है भाई। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना खजरात मोहतरम, गौर कर दे जाना दराओ। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना मेरे मोहतरम भाइयों। अल्लाह अकबर, अल्लाह मेरे पैगंबर कुरान निकाल दे। खतबा बनी मुसलक ते नबी पाक जान लगे ने कुरान निकालिया ते मायशा सिद्दीका रज़ी अल्लाह तआला दे नाम दा कुरान निकलिया है। अम्मा फरमांदियां ने अल्लाह दे महबूब पैगंबर मैनू लै करके नाल चले गया खतबा बनी मुसलक अंदर। वापसी मदीने दे करीब एक जगह ते रात दे वक्त पड़ाव डालिया। सहाबा थक गए सन, सवारियां भी थक गई सन। फरमाया रेस्ट कर लो, आराम कर लो, सफर करांगे बाद अंदर। अम्मा फरमादियां ने एक ऊंट ते एक लकड़ी दा बनया होया हौदा जे, वो अंदर मैं बैठी हुई हाँ। उन्हां दिनां दे अंदर औरतां दुबलियां पतलियां होया करदियां सन, ज्यादा खाना नहीं सन खाया करदियां। माशाअल्लाह हुण ते फिर वट कढ दिंदियां ने ना खाण वाले, अल्लाह उदों खाना नहीं सन खाया करदियां। अम्मा फरमादियां ने मेरा जिस्म भी दुबला पतला, वजन इतना ज्यादा नहीं ते ओना जनाब मैं बैठी ते जनाब ऊँट बैठा ना हौद चुकिया नीचे उतारिया, मैं बिचों निकली कदाए हाजत वास्ते दूर चली गई। वापस जदों काफले दे करीब आई वेख्या मेरे गल च हार कोई नहीं, हार मैं मंगवा लैके आंदा सैयदा अस्मा बिनती अबी बकर दे कोलों बड़ा कीमती हार है, मैनू हार दा फिक्र होया। अम्मा फरमादियां ने मैं फिर वापस चली गई हार तलाश करने वास्ते। ते बाद अंदर नबी पाक ने काफले नूं रवानगी दा हुक्म दे दिता। उन्हां हौद च चुकिया, चुक के ते ऊंट उत्ते रख दिता। उन्हां पता ही न लगा भी विच मैं है भी आ के कोई ना, क्योंकि दुबलियां पतलियां औरतां सन, वजन तो पता ना लग सकिया। काफला रवाना हो गया। अम्मा फरमातियां ने मैं बाद अंदर आईया ते की वेखिया उस जगह ते बंदा भी कोई नहीं, सवारी भी कोई नहीं ते काफला भी कोई नहीं। मैं बड़ी परेशान हुई हाँ ते जिहड़ा ऊंट सी ऊँट उठिया तो दे नीचों हार लभ गया। अम्मा फरमादियां ने मैं सोचिया इस जगह ते बह जानिया, जदों वेखणगे कि नहीं ते फिर वापस आ जाणगे। अम्मा फरमादियां ने मैं उसे मुकाम ते बैठ गई, इंज मैं जनाब बैठ गई हाँ। अल्लाह चादर एक मेरे कोल चादर लैके बैठ गई। नबी पाक ने एक सहाबी की ड्यूटी लगाई सी, वो बाद अंदर आंदा समान वगैरह लै करके कोई चीज गिर जावे, उसका नाम सफवान रजी अल्लाह तआला। हजरत सफान पिछों काफले दुआए, उन्हें दूरों वेख्या एक औरत लेटी हुई है, पर्दे दा हुक्म नाज़िल होने तो पहला उन्हें मैंने वेख्या होया सी। अम्मा फरमादियां ने जदों करीब आए उन्हें मैनू पहचान लिया, ये ते मोमना दी माशा है ते नारियों पढ़न लग पे इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, बार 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 पढ़ी जाते ने। मैं बेदार हो गई। हजरत सफान ने ऊँट बिठा दिता। अम्मा फरमादियां ने मैं ऊँट के उत्ते बह गई हाँ, ऊँट की मुहार ने पकड़ ली, सफर शुरू हो गया है। दोपहर का वक्त है, मदीने के बिल्कुल करीब नबी पाक के साथियों का काफिला पहुंचा है। उस मुकाम से उस काफिले जाके रल गया। उन्होंने अंदर अब्दुल्ला बिन उबई बिन सलूल मुनाफिकां दा सरदार भी बेचे। उन्हें जदों वेखिया ना उन्हें जबान चो तरह तरह दियां बातां करनियां शुरू कर दित्तियां, अजीबो गरीब गल्लां लोकां दे अंदर फैलानियां शुरू कर दित्तियां, अल्लाह मेरे बारे ते सफवान दे बारे। अम्मा फरमादियां ने मैं आके मदीने दे विच बीमार हो गई। 1 महीना तक तकरीबन मैं बीमार रही हाँ। उन्नी देर तक मदीने
مدینے چ گلاں بڑیاں لمیاں لمیاں اڈ گئیاں لوگ انہاں گلاں دا شکار ہو گئے حتیٰ کہ کئی صحابہ بھی انہاں دی لپیٹ اندر آ گئے تے گلاں کرن لگ پئے حضرت حسان اس لپیٹ اندر آ گئے حضرت مصطفیٰ بدری صحابی بھی انہاں اندر آ گئے اللہ اکبر اللہ اما فرماندیاں نے کچھ طبیعت ہلکی ہوئی ہے میں مصطفیٰ دی ماں دے نال بار قضائے حاجت دی غرض نال گئیاں اللہ اکبر تے واپسیاں دیاں مصطفیٰ دی ماں دا پیر اٹکیا دی چادر دے اندر او گریے تو نے زبان تو آکھیا تائسا مصطفیٰ مصطفیٰ برباد ہو جاوے مصطفیٰ تباہ ہو جائے اما فرماندیاں نے میں نوں ڈانٹیا تے میں انہوں روکیا نانی جنہ کہے تے مصطفیٰ ہوئے جڑا بدر اندر نبی پاک نہ رل کے جہاد کر داری ہے وہ کہندی ہے نہیں پوڑیے جے یہ لڑکی ہیں لگ دا تینوں پتہ نہیں کسے گل دا اما فرماندیاں نے کیڑی گل وہ کہندی ہے عائشہ مدینے دے وچ تے تیرے بارے نیری کھل گئی ہے مدینے دے اندر تے لوگاں پتہ نہیں کیڑیاں گلاں کر چھڑیاں نے اما فرماندیاں نے کائنات دے لوگو ایک گل سنن تو بعد یکدم میرے پیراں تھلوں زمین نکل گئی ہے اللہ اکبر انج پیراں تھلوں زمین نکل گئی اللہ اکبر اللہ میں قربان جاواں اما فرماندیاں نے بڑی مشکل دے نال اپنے گھر پہنچیاں گھر دے اندر بڑی مشکل دے نال آئیاں جدوں گھر پہنچ گئیاں آندے نال میں جناب بستر تے گر گئیاں بیماری میری اگے نالوں ود گئی ہے اللہ دے محبوب پیغمبر تشریف لے کے آئے نے مردا کیتیاں محبوب مینوں اجازت دیو نا میں اپنے ماں باپ دے گھر اندر جانا چاہنیاں اللہ دے محبوب پیغمبر نے مینوں اجازت دے دیتی میں اپنے والدین دے گھر چلی گئیاں جا کے اپنی امی دے گلے نال لا کے روئیاں آکھیا اماں اے کیویں دیاں گلاں مدینے دے اندر میرے بارے اڑ گئیاں نے میری ماں نے مینوں دلاسا دتا ہے تسلی دتی ہے لیکن مینوں کتھوں تسلی آن لگی کتھوں جناب مینوں دلاسا آن لگا اما فرماندیاں نے سارا دن بھی روندیاں لنگ گیا ساری رات بھی روندیاں گزر گئی ہے اللہ دی مرضی جدی ہوئی ہے کہ آسماناں تو جبریل دا آنا بھی انہاں دناں دے اندر بند ہو گیا ہے اللہ اکبر میرے پیغمبر نے زور دی نماز تو بعد صحابہ نو جمع کیتا ہے آقا فرماتے نے صحابیو ہن تے میرے دشمناں دے تیر میرے گھر تک آن لگ پینے مینوں ذرا دسو نا مینوں کی کرنا چاہیے حضرت اسامہ کولوں پوچھیا حضرت اسامہ بن زید کولوں حضرت زید کولوں پوچھیا انہاں آکھیا محبوب تسی بریرہ کولوں پوچھ لو نا بریرہ حضرت عائشہ دی خادمہ ہے اودے کولوں پوچھیا گیا انہاں آکھیا میں ماں عائشہ دے بارے صفائی دینی میں کوئی گل نہیں ویکھی میرے پیغمبر نے جناب علی نو آکھیا علی تیرا کی مشورہ ہے حضرت علی کہندے نے محبوب عورتاں ہور بھی بڑیاں نے اللہ نے بڑیاں عورتاں رکھ دتیاں نے کسے اور نہ نکاح کر لو نا میرے پیغمبر نے خاموشی اختیار کی تھی پھر میرے پیغمبر نے جناب عمر رضی اللہ عنہ کو مشورہ لیا عمر تیرا کی مشورہ ہے حضرت عمر فرماتے نے محبوب مینوں ایک گل دا جواب دیو نا عائشہ دے نال جڑا نکاح تہاڈا ہویا ہے اے نکاح کیتا کنے وے نبی پاک الاسلام فرماتے ہیں عمر نکاح تے اللہ رب العزت دی مرضی نال ہویا ہے حضرت عمر کہندے نے محبوب سارا جہان ادھر دا ادھر ہو سکدا ہے اللہ دا انتخاب برا نہیں ہو سکدا میرے رب دا انتخاب برا نہیں ہو سکدا جڑا کائنات دا رب تواڈے رخسار تے مکھی دا بیٹھنا پسند نہیں کردا وہ تواڈے بستر تے بری عورت نو کیویں آن دے گا میرا ایمان ہے شب دا دامن پاک ہے میرے پیغمبر اٹھ کے کھڑے ہوئے چلے گیا حضرت ابوبکر صدیق دے گھر اندر اما فرماندیاں نے گھر آندیاں نال نبی پاک نے پوچھیا آئی نا عائشہ کتھے وے میری ماں نے مینوں آواز ماری میں بیٹھ گئیاں اللہ دے پیغمبر بالکل میرے سامنے بیٹھ گئے اما فرماندیاں نے ایک مہینے تو بعد آج نبی پاک میرے قریب بیٹھے نے نبی پاک نے بیٹھ کے خطبہ پڑھیا خطبہ پڑھن تو بعد اللہ دے محبوب پیغمبر فرماتے نے عائشہ غلطیاں تے کمیاں کوتاہیاں بندیاں کولوں ہوئی جا کر دیاں نے اگر تیرے کولوں بھی کوئی غلطی ہو گئی ہے تے اللہ کولوں معافی مانگ لے اما فرماتیاں نے یکدم اکھاں چوں چھلک کر کے ہنجو باہر آ گئے اللہ اکبر اللہ میں اپنے بابے نو آکھیا بابا
میری متعلق تسی نبی پاک نال گل کرو نا۔ حضرت کہندے نے بیٹا میں نبی پاک دے سامنے بول نہیں سکدا۔ پھر میں اپنی ماں وال اشارہ کیتا، امی جی میری طرف تسی نبی پاک نو کو جواب دیو نا۔ تے میری ماں نے آکھا بیٹا میں بھی کوئی نبی پاک دے سامنے گل نہیں کر سکدی۔ اما فرماندیاں نے پھر مینوں بولنا پیا تے میں ہے بھی کم عمر ساں تے قرآن بھی مینوں اتنا آمدا نہیں سی، لیکن فی الوقت مینوں حضرت یعقوب علیہ السلام دی گل یاد آ گئی۔ میں آکھیا اللہ دے محبوب پیغمبر میری حالت حضرت یعقوب علیہ السلام جیسی ہے، اس واسطے میں ہوئی کہنیاں جو حضرت یعقوب نے آکھی ہے فَصَبْرٌ جَمِيلٌ وَاللَّهُ الْمُسْتَعَانُ عَلَى مَا تَصِفُونَ۔ اتنا کہہ کے میں اللہ دے پیغمبر کو اٹھ کے اندر چلی گئیاں۔ تھوڑی دیر تو بعد میرے پیغمبر نے سارنج کر کے زمین وال جھکا لیا ہے۔ نبی پاک دی پیشانی تو پسینے دے قطرات گرن لگ پینے۔ جس چار پائی تے اللہ دے پیغمبر بیٹھے نے او دے تو جناب وادان لگ بدن دی وجہ تو وادان لگ پئی۔ اے وحی دی علامت ہے جدو میرے پیغمبر تے بیان دی موسم گرمی دا ہندا یا سردی دا اللہ دے محبوب پیغمبر نو پسینہ لگ جاندا۔ جدو نبی پاک کو پسینہ آیا اما فرما دیا نے میں سمجھ گئی اللہ دے محبوب پیغمبر تے وحی آ رہی ہے تے نال میں دل وچ سوچیا انج لگدا ہے اللہ جبریل دے ذریعے دس دین گے کہ عائشہ دا دامن پا کے یا اللہ تعالیٰ کو پیغام بھیج دین گے۔ اما فرماتیاں نے میں تے کدی سوچیا بھی نہیں سی میں عائشہ دے متعلق رب قرآن نازل کرے گا۔ قرآن دیاں تا جان گیاں میں عائشہ دے متعلق قرآن نازل آئے گا پھر قیامت تک پڑھیا جائے گا۔ کچھ دیر تو بعد نبی پاک دے بھئی دی قویت ختم ہو گئی ہے تے میرے پیغمبر نے تبسم فرمایا مسکرائے نے تے میری آقا فرماتے نے عائشہ ابشری عائشہ ابشری، عائشہ خوش ہو جا عائشہ راضی ہو جا۔ آسمان تو اللہ نے تیری عظمت دے اندر قرآن نازل کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ نبی پاک دی زبان تے قرآن دی آیتاں گئیاں نے پھول بن کے میرے پیغمبر ایتاں پڑھ لگ پینے۔ کائنات دے لوگوں اے مقام رب کائنات نے میں عائشہ نو عطا کیتا ہے۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدہ مریم تے بتان لگ گئے ایک چھوٹا جا بچہ بولیا ہے۔ کائنات دے لوگوں حضرت یوسف علیہ السلام تے الزام لگ گئے۔ بعد تفسیراں والے لکھیا ایک بچہ بولیا ہے۔ حضرت بلی جریج تے الزام لگ گئے ایک بچہ بولیا ہے، لیکن جدو ماں عائشہ صدیقہ تے الزام لگ گئے عرشاں دا رب سچا بولیا ہے۔ کائنات دے رب نے اعلان کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ پتہ لگا میری ماں عائشہ دا دامن پا کے میری ماں عائشہ دی عظمت پا کے اور جدو تک اہل حدیث زندہ رہن گے جدو تک محراب زمین تے رہ گا جدو تک مصلی رب دی زمین تے رہ گا جدو تک مسجد رب دی زمین تے رہ گیاں جدو تک قرآن رب دی زمین تے رہ گا ادو تک مصلی تے کھلو کے قاری قرآن رب دا قرآن پڑھتا رہے گا اور زبان چکندہ رہے گا ان الذین جاؤ بالافک عصبۃ منکم ادو تک قرآن پڑھیا جائے گا اور پھر قیامت آ جائے گی کل قیامت دا دن ہوئے گا عرشاں دا رب جنت اندر ایک قاری قرآن آکھے گا قاری قرآن میں نو قرآن پڑھ کے سنا جنت دے بغاب دے اندر نبیاں دی موجودگی دے اندر ائمہ دی موجودگی دے اندر ولیاں دی موجودگی دے اندر فرشتیاں دی موجودگی دے اندر حورا دی موجودگی دے اندر اللہ کہے گا اقرا وارتقی برتل کما کنت ترتل فی الدنیا قاری میں نو قرآن پڑھ کے سنا کائنات دے لوگوں پھر جنت دے بغات اندر قاری قرآن دی تلاوت کرے گا تے پردہ پردہ 18ویں پارے تے آئے گا اور پھر زبان جو قاری قرآن جنت وچ کہے گا سبحانکا سبحانکا ہاذا بہتان عظیم
دنیا تے بھی چرچرا چرچا ماں عائشہ صدیقہ دی پاک دامنی دا اور جنت دے اندر بھی چرچا ماں عائشہ دی پاک دامنی دا ہوئے گا۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے مولا کریم سن ساریانو امہات المومنین دا ادب کرم دی احترام کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔